جدو اونٹ دا گوشت کھاؤ اس ہیٹ نو ٹھنڈیا کرنے واسطے وضو کرو. اللہ اکبر. ہن گل کر رہا رہائشاں، انہاں دیاں رہائشاں تو بچو، گندیاں جگہ. اللہ اکبر. اسی طرح باہر کتے پیلیاں دے اندر تے درختاں دے تھلے پیشاب نہ کریا کرو، تھے بھی جنات بشیرہ کر دینے. اس طرح ذرا پانی دے کناریاں تے بھی پیشاب پخانے تو بچیا جے، اتھے بھی جنات دا بشیرہ ہویا کر دائے. بیٹا نہیں مناسب نہیں. میں جدوں دا بیان شروع کیتا ہے تو ادوں دا اللہ جڑے کبوتر ڈان ڈے ہیں، میں تے حیران ہاں. بندہ بھی سیاںا بیان ہے، کدی ہاتھ تاں تے کدی تھاں، کدی اونوں ہسا دے کدی اونوں روا. مناسب نہیں. میں قرآن دیش پڑھ رہا ہوں. اللہ اکبر. تے جے تین ویسے کو چمڑیا تو آ جا میں کڑ دینا، بعض دفعہ جی بھی ہو جانا ہوں. اللہ اکبر اللہ اکبر. حضرات ذرا ہن بات توجہ فرما.